عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھولنا نہ جانا، اے لوگو عظمت آل نبی بھول۔ تاجدار ولایت ہے مولا علی، تاجدار ولایت ہے مولا علی، تاجدار ولایت، ان کے فضل و کرامت کی کیا بات ہے، ان کے فضل و کرامت، تاجدار ولایت ہے مولا علی، تاجدار ولایت ہے مولا علی، ان کے فضل و کرامت کی کیا بات ہے، ان کے فضل و، سارے مولا علی پاک کا ذکر کرو، ان کے فضل و کرامت، فاطمہ کے لیے جن کو رب نے چنا، فاطمہ کے لیے جن کو رب نے چنا، مرتضیٰ کی سعادت کی کیا بات ہے، مرتضیٰ کی سعادت کیا بات ہے، کیا بات ہے، مرتضیٰ کی سعادت ہے، تاجدار ولایت ہے، تاجدار ولایت کی کیا، معرکہ بدر کا ہو یا احد کا، معرکہ بدر کا ہو یا احد کا، ان کے سر ہی شجاعت کا صحرا رہا، ان کے سر ہی شجاعت کا صحرا رہا، کفر کو مات دیتے ہیں ہر جگہ، کفر کو مات دیتے ہیں ہر جگہ، ان کی شان شجاعت کی کیا بات ہے، ان کی شان کیا بات ہے، کیا بات ہے، ان کی شان شجاعت کی کیا ہے، ان کی شان شجاعت کی کیا،
ہے تاجدار ولایت کی کیا تاجدار ولایت ہے مولا علی تاجدار ولایت تاجدار ولایت علی ان کے فضل و کرامت کی کیا بات ہے ان کے فضل و کعبہ پاک میں جس کی آمد ہوئی کعبہ پاک میں جس کی آمد ہوئی اور مسجد میں جس کی شہادت ہوئی مسجد میں جس کی دین پر جن کی اولاد قربان ہوئی جن دین پر جن کی اولاد قربان ہوئی ان کی شان شہادت کی کیا بات ہے ان کی شان شہادت ہے تاجدار ولایت ہے مولا علی تاجدار توجہ نہ پڑھو تاجدار ولایت ہے مولا علی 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 تاجدار ولایت ہے مولا علی تاجدار ولایت علی ان کے فضل و کرامت کی کیا بات ہے ان کے فضل و کرامت فاطمہ کے لیے جن کو رب نے چنا فاطمہ کے لیے جن کو رب نے چنا مرتضیٰ کی سعادت کی کیا بات ہے مرتضیٰ کی سعادت حضرت امیر المومنین خلیفۃ المسلمین جانشین مصطفیٰ اخی رسول شوہر بطول نبی دے ویر علی صحابہ دے مشیر علی سارے سنیاں دے پیر علی جناب مولا علی شیر خدا مشکل کشا حل عطا آپ دی ولادت با سعادت دی خوشی دے اندر اج دی اس محفل پاک نو سجایا گیا دعا گوہاں خالق کائنات ساڈا سب دا مل بیٹھنا ذکر مولا مرتضیٰ کرنا سننا اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما دیاں اس ذکر دی خیر و برکت دنیا اور آخرت دے وچ عطا فرمائے اللہ اس ذکر دی برکت دے نال دین دنیا قبر حشر بہتر فرمائے دارین دیاں اللہ برکتاں اور سعادتاں عطا فرمائے تو قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات
اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا قُل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا اے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا، سونیا تسی ارشاد فرماؤ تے اپنا کلمہ پڑھن والیاں نو، اپنے غلاماں نو، اپنے درد نوکراں نو، سونیا اے تیرے درد جڑے کمی نے انہاں نو اعلان کر دے۔ یا اللہ کی آنکھاں فرمایا سونیا اعلان کر دے قُل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ سونیا اعلان فرما دے اپنا کلمہ پڑھن والیاں نو، اے ودوہا دے چہرے والیا فرما دے کہ میں جڑا تانوں کلمہ پڑھایا ہے نا، میرا صدقہ جڑا تانوں دین اسلام ملیا ہے، میں اے دی قیمت اے دا صلہ تواڈے کولوں کچھ نہیں منگدا، بس اینی گل الا المودۃ فی القربى، جڑے محمد مصطفیٰ دی قرابت والے نے انہاں نال مودت کریا جی۔ کی فرمایا جڑے میری قرابت والے نے انہاں نال، بولو ذرا، انہاں نال مودت کریا جی، انہاں دے درد غلام بن کے رہو، انہاں دی محبت نو اپنے دل وچ جگہ دے آجے، انہاں دی غلامی دا پٹا اپنے گل وچ پا لے آجے، کنہ دا جڑے مصطفیٰ دی قرابت والے نے، جڑے حضور دی، بولو بولو، جڑے حضور دی قرابت والے نے۔ اہل سنت و جماعت دا عقیدہ بحمد للہ تعالی این قرآن اور حدیث دے مطابق ہے۔ امام الانبیاء علیہ السلام آپ دے گھر والے بھی میرے مصطفیٰ دی قرابت والے نے تے آپ دے در والے بھی میرے مصطفیٰ دی قرابت والے نے۔ امام الانبیاء علیہ السلام دے چار یار خلفائے راشدین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور جناب سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، یہ دو عظیم ہستیاں نے کہ جنہ ول میرا نبی دلہا بن کے گیا ہے، جنہ ول امام الانبیاء دولہا بن کے گئے نے، بولو میرے نبی دولہا بن کے گئے۔ یہ دونوں امام الانبیاء علیہ السلام دے سسر نے۔ تو جناب سیدنا عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ، اور جنہ دا خاص ذکر کرنا ہے مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، اے او عظیم المرتبت حضور دے غلام نے کہ جڑے دھولا بن کے مدینے دے سلطان دے ویڑے آئے نے، امام الانبیاء وال دھولا بن کے آئے نے۔ انج کہہ لو کہ پہلے جنہ دا نام نامی اسم گرامی میں ذکر کیتا ہے، صدیق و فاروق، وہ عظیم نصیبہ والیاں ہستیاں نے کہ جنہ نو میرے رب نے مدینے دے سلطان دا سسر بنن دا شرف عطا فرمایا ہے۔ اور جناب عثمان غنی اور مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، اے او عظیم المرتبت ہستیاں نے کہ جنہ دے سسر امام الانبیاء مدینے دے تاجدار بنے۔ تو یارو بیوی بھی گھر والیاں چ شمار ہوندی، عام محاورہ جڑا بولیا جاندہ لفظ، اور جناب سناؤ گھر بار سب خیر ہے، گھر والے ٹھیک ٹھاک نے، مطلب ہے کہ جڑا اہل بیت لفظ بولیا جاندہ ہے نا، بیت گھر تے اہل گھر والے، اہل بیت وچوں بیوی جدا نہیں،
تے مننا پوے گا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی میرے نبی دے گھر والی، میرے مصطفیٰ دی قرابت اس تو بڑھ کے قرابت کی ہے کہ امام الانبیاء علیہ السلام اما سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا طیبہ طاہرہ سلام اللہ علیہا دے بستر مبارک تے ہون تے اللہ دا قرآن نازل ہوئے. میرا نبی صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دے حجرہ پاک وچ میرے نبی موجود ہون تے اللہ اپنا قرآن نازل فرماوے. ایڈی عظیم قرابت بھئی اسی پھر میں کہنا ماں اسی اہل سنت و جماعت اسی بریلی شریف دے بابے نو منن والے ہاں تے حضور سیدی و مرشدی امام الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے تے سب کیے دیتا ہے لوگو اسی نبی دے گھر والیاں دے بھی غلام ہاں سونے دے در والیاں دے بھی غلام ہاں سب نو مننے ہاں تے اللہ کی فرمادا ہے فرمایا جڑا کلمہ پڑھایا سونے اعلان کر دے میں ایدی قیمت نہیں مانگدا. میرے نبی امام الانبیاء عطا کرن آئے نے امام الانبیاء برتاؤن آئے نے اللہ فرماتا ہے انا آتوینا کل کوثر. میرا نبی عطا فرماؤن آئے امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار امام الانبیاء میرا نبی منگن نہیں بلکہ ونڈن آیا وے زمانہ کائنات میرے نبی امام الانبیاء دے لنگر تے پل دی پئیے میرا نبی عطا کردہ پہ آوے. آؤ میں دوسری قرآن دی ایت پیش کردہ جاؤں. اللہ فرماتا ہے وما آتاکم الرسول میرا رسول جو عطا کرے لے لو. پتا چلیا رسول عطا کر دینے رسول کریم امام الانبیاء ورتاؤن آئے نے خزانے رب دے ونڈن والا میرا نبی ہے. کدے صدیق آ رہے نے میرا نبی عطا پیا کر داوے کدے عمر آ رہے نے امام الانبیاء عطا پہ کر دینے کدے عثمان آ رہے نے میرا نبی ورتا رہے آوے کدے علی آ رہے نے نبی عطا فرما رہے نے. میرا نبی عطا کرنا آیا ہے واہ بریلی دیا تاجدارا اللہ تیرے مزار تے لا تعداد رحمتاں دا نزول فرمائے. تاجدار بریلی کشتہ عشق رسول تائیں بولے فرمایا زمانے والے انو دس دے وہ ایک قیامت تک آن والے اہل سنت و جماعت دا عقیدہ اور بچے بچے دا اے عقیدہ ہوئے گا. عقیدہ کننا پیارا وے قرآن حدیث دے مطابق اے عقیدہ کیڑا وے جڑا اللہ دے قرآن تو بھی ثابت امام الانبیاء دے فرمان تو بھی ثابت ہے. ایک ایڑا کیتا ہے تاجدار بریلی آپ نے فرمایا کون دیتا ہے دینے کو چاہیے ارے کون دیتا ایک آواز نال سب نے پڑھنا ہے کون دیتا ہے دینے کو کون دیتا ہے دینے کو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا دینے والا ہے سچا نبی سب سے اولا ہاں سب سے اولا والا ہمارا نبی اپنے مولا. پتا چلیا میرا نبی ورتاؤن آیا ہے میرا نبی تقسیم کرنا آیا ہے. ساڈا نبی
میرا نبی ونڈن آیا وے، رب نے فرمایا سونیا اعلان کر دے، یا اللہ کیا کھاؤں؟ فرمایا اعلان کر دے مدینے دیا تاجدارا ودعا دے چہرے والیا، قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا۔ سونیا اعلان کر دے میں جڑا کلمہ پڑھایا ہے دی قیمت نہیں مانگدا، ایدا صلہ نہیں مانگدا۔ یا سیدی یا رسول اللہ، پھر فرمایا بس ایک ہی گل ہے، الا المودۃ فی القربا، جڑے میری قرابت والے نے انہاں نال مودت کریا جے، انہاں نال پیار کریا جے۔ اللہ فرمانا چاہندا ہے تسی حضرت مولا علی مرتضی شیر خدا دے غلام بن جایا جے، حضرت مولا مرتضی دے غلام بن جایا جے، حضرت سیدہ زہرا دے دردی غلامی کر لیا جے۔ اللہ فرمانا چاہتا ہے تسی حضرت امام حسن حسین دے درد غلام بن جایا جے، مولا حسین دی غلامی کر لیا جے، مولا حسن پاک دے دردی غلامی کر لیا جے، سیدہ زہرا سلام اللہ علیہا دے غلام بن جایا جے۔ جسم دے وچ جان جڑی ہے اے بھی بول کے زمانے والے انو آکے اے یاد رکھ لو کائنات والے ہو، میں اوہاں جنوں حیدری رنگ چڑھے آئے، میں اوہاں جنوں حیدری رنگ چڑھے آوے، اس زمانے والے نو دس دے جایا جے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھولنا نہ جانا اے لوگو، عظمت آل نبی بھول۔ مولا کائنات مولا مشکل کشادی ولادت دا ذکر سنن والے آن والے غیور سنی مسلمان بھائیو، آؤ میں نال نال قرآن پڑھدا جاواں۔ اللہ فرما رہا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا، عظمت آل نبی بھول نہ جان، بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی بات، یہ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ بڑے بڑے گروپ یہ نے تیرے ایمان نو دسن والے، بچ کے رمی انہاں کولوں دیکھنا غیر کی، دیکھنا غیر کی بات، دیکھنا غیر کی باتوں میں نہ، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، عظمت آل نبی لوگو، عظمت آل نبی بھول۔ میرے نبی امام الانبیاء نے فرمایا جڑا مولا مرتضی نال پیار کرے، جڑا سیدہ زہرا دا غلام بن جاوے، جڑا حسنین کریمین دی غلامی کر لوے، یا سیدی یا رسول اللہ ملے گا کی؟ فرمایا یاد رکھ لو جڑا انہاں نال محبت کرے، من احبنی و احب ہذین
وأمهما وأباهما كان معي في درجتي يوم القيامة۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا جڑا محبت کرے انہاں دے نال، یعنی امام حسنین کریمین دے نال، اور فرمایا جڑا انہاں دی ماں سیدہ زہرا دے در دی غلامی کر لوے، جڑا انہاں دے بابا حضرت مولا مرتضی شیر خدا دے در دا غلام بن جاوے، میرے نبی امام الانبیاء نے فرمایا اللہ انہوں کس مقام تے رکھے گا؟ فرمایا وَأَبَاهُمَا کانا مَعِيَ فِي دَرَجَتِي یوم القیامہ۔ فرمایا جنت وچ جتھے میں ہوواں گا اوتھے نہ دی غلامی کرن والا ہوئے گا۔ فرمایا جتھے جنت چ میں ہوواں گا اوتھے یہ نہ دی غلامی کرن والا کون؟ میرے نبی امام الانبیاء نے فرمایا من احبنی و احبا حازینی و امہما و اباہما کان معی فی درجتی یوم القیامہ۔ فرمایا قیامت والے دن جس جگہ تے میں محمد مصطفیٰ علیہ السلام ہوواں گا اوتھے ہی انہاں نال محبت کرن والا جنت دے اسے درجے جی ہوے گا، میں نبیاں دا امام بن کے اوتھے رواں گا، او میرا غلام بن کے اوتھے رہے گا۔ عظمت آل نبی لوگو، عظمت آل نبی بھولنا نہ جانا نہ جانا، عظمت آل جنہوں اللہ زبانہ دیتیاں نے مل کے پڑھ لو ذوق آ جائے۔ عظمت آل نبی لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ آؤ میرے مسلمان بھائیوں، میرے رب نے فرمایا سونے اعلان کر دے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ سونے اعلان فرما دے کہ اے لوگو میرا کلمہ پڑھنے والے ہو، میں جڑا کلمہ پڑھایا ہے نا یہ دی قیمت کچھ نہیں مانگدا، بس ایکو گل ہے میں محمد دی قرابت والے نال محبت کریا ہے۔ مولا مرتضیٰ بھی میرے نبی دے قریبی، وہ بھی ہیں نے جڑے آدھے نے صرف مولا علی ہی قریبی۔ میں کیا نا تیرے منہ چاگا وے، مولا علی ہی قریبی نہیں، مولا علی بھی قریبی نہیں۔ صدیق اکبر بھی قریبی نے، عمر پاک بھی قریبی نے، عثمان غنی بھی قریبی نے، مولا علی بھی۔ اللہ اکبر۔ میں تے آنا ملنگا سن لا، ساڈا تے ایمان آ، سنبھال کے رکھو تم فرقے جو تمہارے ہیں، سنبھال کے رکھو تم فرقے جو تمہارے ہیں، صدیقی ہمارے ہیں، علی بھی ہمارے ہیں، صدیق ہمارے ہیں۔ ایک بار نہ پڑھو، صدیق ہمارے ہیں، علی
بھی ہمارے ہیں، عمر بھی ہمارے ہیں، علی بھی ہمارے ہیں، عثمان بھی ہمارے۔ اسی صرف مولا علی نو ہی نہیں ماندے، اسی حضور دے تمام صحابہ دی غلامی کرنے والے۔ بولو اسی حضور دے سارے صحابہ دی چرسی پنگی ہے بوٹی پین والے نو کی پتا ہوئے؟ رب دی قسم اس نے شہیدی متوجی ہے نہیں، راوی کہتا ہے میں کہا لے جائے ہو یہ راوی نو ہی جتی دے وار کے پرا سٹنے ہیں۔ جیڑا راوی اہل بیت اور صحابہ وچ فرق پاوے، اختلاف بخاوے، منیے تے پھر انہاں دے اختلاف تے ہے ہی کوئی نہیں۔ اہل بیت اور صحابہ اکرام رضوان دیاں رشتہ داریاں نے۔ آؤ مولا مرتضی شیر خدا کعبۃ اللہ چ ولادت ہوئی آپ دی 13 رجب المرجب شریف۔ اس علی پاک دا ذکر کر رہے ہیں جنہ دی ولادت اللہ دے گھر دے وچ ہوئی ہے۔ کتھے ولادت ہوئی ہے؟ کعبۃ اللہ دے اندر۔ بولو کعبہ شریف دے اندر ولادت، بکعبہ ولادت بمسجد شہادت۔ کعبے چ ولادت ہے تے مسجد وچ شہادت ہے۔ کیسا انتخاب کیتا ہے اللہ نے؟ امام الاولیاء دی ولادت ہے، یہ نبی دے ویر دی ولادت ہے، یہ سارے سنیاں دے پیر دی ولادت ہے۔ مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت ہوئی کعبۃ اللہ دے اندر۔ تو کون مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ؟ رسول اللہ علیہ السلام نے جدو بھائی چارہ قائم فرمایا نا، ایک مہاجر اور ایک انصار دی جماعت چوں، یعنی مدینہ پاک وچ رہن والے، ایک انصاری غلام لیا ایک مہاجر لیا۔ رسول اللہ علیہ السلام نے فرمایا تو ایدہ پائی ہے اے تیرا پائی ہے، بھائی چارہ قائم کر دیتا۔ ہر ایک نو امام الانبیاء علیہ السلام نے اس تسبیح دے اندر پرویا، فرمایا تو ایدہ پائی ہے اے تیرا پائی ہے۔ رنگ نسل اس چیز دی سرکار نے ونڈ نہیں کیتی، تقسیم نہیں فرمائی کہ ایدہ کالا رنگ ہے تے ایدہ گورا رنگ ہے، نانا امام الانبیاء نے فرمایا ایک انصاری لیا ایک مہاجر لیا، فرمایا تو ایدہ پائی ہے اے، وہ بولو اے۔ آؤ عزیزان گرامی، جدو امام الانبیاء کریم آقا علیہ السلام نے بھائی چارہ قائم کیتا، میرے مسلمان بھائیو ادھر سارے انو میرے نبی امام الانبیاء نے پائی بنا دیتا۔ آخر تے مولا مرتضی حل عطا شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ رہ گئے نے، آپ دے واسطے کوئی جناب والا بندہ ایسا نہیں بچیا۔ مولا کائنات مولا مرتضی میرے ذوق تے وجدان آندے، آپ دیاں اکھاں وچ آنسو آئے، آپ دیاں اکھاں بھج گئیاں۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا اے میرے پیارے علی کیوں روئے ہو؟ عرض کیتی سونیا ایک مہاجر ایک انصار انہاں وچوں لے کے، ایک مہاجر ایک انصاری نو لے کے بھائی چارہ قائم کرن والے اے مدینے دیا تاجدارا، ہن میں رہ گیا واں، کوئی ہور بندہ نہیں بچیا۔ سونیا مینوں کسے دا بھائی نہیں بنایا، مینوں کسے دا ویر نہیں بنایا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے پیارے علی پریشان نہ ہو۔ امام الانبیاء نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، فرمایا علی دنیا آخرت دے اندر تو محمد دا ویر ہے، محمد علی دا ویر ہے۔
تو میرا ویر میں تیرا ویرا تے کیوں نہ آکھیے علی کڈا سونا جیڑا ویر رسول دا علی کڈا سونا جیڑا بچیاں نو چھڈو تے وڈے سارے پڑھو علی کڈا سونا جیڑا اے ویر رسول دا علی کڈا سونا جیڑا ابا حسنین دا تے شوہر بطول دا علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے ہاں علی نو مٹان والے آپ مٹ علی علی کو تیرے غم مک جان گے علی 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 کو تیرے غم مک جنگل پہاڑ بھی کہتے ہیں علی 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 کو تیرے علی علی کو تیرے غم مک جان گے رب دی سو غم تیرے نیڑے بھی نیاں مولا مرتضی زندہ باد زندہ باد زندہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دا ذکر سوڑے دل والا بندہ سن ہی نہیں سکدا جدے دل چ منافقت جڑا علی پاک دا ذکر سنن لگیاں سوڑا پوے تے پیڑا پوے نا سمجھو پکا منافق تے جدا چہرہ کھل جاوے گلاب دے پھل دی پتیاں دی طرح سمجھو اے نبی دا بھی عاشق ہے تے علی دا بھی عاشق ہے اے لوکاں معیار رکھے نے بوٹی پی کے علی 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 کر دینے میں کہا لعنت تیرے جمن تے او بوٹی والا علی نو نہیں ماندا شراباں دیاں بوتلاں پین والا ڈک ٹک کر کے علی نو نہیں ماندا چرساں دے سوٹے لاؤن والا قرآن دی قسم علی نو نہیں ماندا علی نو او ماندا جے جڑا پکا ٹھکا سنی مسلمان نمازی ہوئے مولا علی شیر خدا دی تے ایک نماز رہے اپنا اثر دی نماز ہے سرکار نے پڑھ لئی تے مولا علی نے پڑھنی سی بولو مولا علی نے سرکار نے نماز پڑھ لئی اثر دی جڑی یہ ٹبر نہیں پڑھدا ظہرین مغربین تے میں کہا اثر تیرے مامے نے پڑھنی ہم علی والے ہیں میں کہا تو علی پاک نو پوچھ علی تینو قبول بھی کر دینے کہ نہیں علی پاک دی اثر دی نماز ہے او نماز جیدہ قرآن نے ذکر کیتا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی فرمایا ساریاں نمازاں دی حفاظت کرو خصوصی توجہ دیو جڑی وچکار آندی اللہ اکبر یہ ملنگ پیا انہیں نماز ہی کھچ لی وچوں یہ نماز ہی کھچ کے لے گیا وچوں مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اثر دی نماز آپ نے پڑھنی سی حضور نے پڑھ لئی میرے نبی امام الانبیاء
اپنا سر علی دی گود وچ رکھیا. وہ کتھے آکھنا جی سبحان اللہ. مولا علی شیر خدا دی گود وچ سر رکھیا. علی پاک دی گود مصطفیٰ دا سارے. مولا علی شیر خدا ٹک ٹکی لا کے مدینے دے سلطان نو پہ ویکھن. واہ علی تیرے مقدراں تے ناز کراں، تیرے مقدراں تو قربان جاواں پیارے علی. یہ تے ونڈ ہے نا اپنی اپنی. جے صدیق اکبر نے ویکھنا ہوئے تے غار وچ لے جاندے. صدیق اکبر غار وچ مصطفیٰ نو ٹک ٹکی لا کے ویکھدے نے. ادھر بھی گود دے صدیق اکبر دی سارے مصطفیٰ دا، ادھر گود ہے علی پاک دی سارے مصطفیٰ دا. میرے نبی امام الانبیاء علیہ السلام نماز اثر دی ادا کر لئی تے سر رکھیا گود علی دی اندر. حضور آرام فرما رہے ہیں. مولا علی شیر خدا حضور وال ویکھن، سورج وال ویکھن، حضور وال ویکھن تے سورج وال، حضور وال ویکھن تے سورج وال ویکھن. سورج اپنی کرنا چھپاندا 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 چھپا گیا. جڑے لے سورج غروب ہو گیا مسلمان بھائیو، اور یاد رکھ لو سورج جڑا ہے اللہ دی بارگاہ دی اندر سجدہ کردا ہے. آؤ جناب جس ویلے غروب آفتاب ہوندا ہے سورج اللہ دی بارگاہ دے اندر سجدے دے اندر جا گردا ہے، سجدہ کردا وے. ادھر مسلمانوں جدو سورج سجدے دے اندر گیا وے، ادھر امام الانبیاء کریم آقا دے ویر علی نو نماز نے ستایا. نماز دا خیال آیا، نماز دے خیال دی وجہ تو تڑپ گئے. میں کیا بوٹی پین والے آؤ، تو نماز نہ پڑھے پھر علی علی کرے، علی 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 کرے. اوے تینوں تے نا لینا بھی نہیں آنا. اوے کو ججیا نا لین دا بھی پتہ نہیں ہو. اے نا علی دا ہے، اے او دا نا ہے. جنگل پہاڑ بھی علی علی کر دے نے. مولا علی شیر خدا تو نماز دا باغی، علی پاک نو اینا پیارے، رسول اللہ دا گود دے اندر ہے. نماز دی یاد چلی دے آنسو، نماز دی یاد وے چلی دے. مولا علی شیر خدا دی آنکھاں چانسو، آنسو گردا چہرہ ودوہا دے آگے. سرکار بیدار ہوئے، فرمایا علی جی آقا. فرمایا کیوں پہ رونا ہے؟ ادھر صدیق دا آنسو ہے میرے نبی دے چہرے تے گریا، ادھر علی دا آنسو ہے میرے نبی دے چہرے تے گریا. اسی تے بھئی فرق پاندے ہی نہیں. یہ تے اپنا اپنا نصیب ہے نا. کوئی آیا لے کے چلا گیا، کوئی آیا لے کے چلا گیا، کوئی عمر بھر بھی نہ پا سکا. میرے مولا اس میں گلا ہے کیا، میرے مولا اس یہ تو اپنا اپنا نصیب ہے، میرے مولا اس میں گلا. آؤ میں عرض کرام مولا کائنات دا آنسو ودوہا دے چہرے تے آ گریا. امام الانبیاء بیدار ہو کے فرمایا علی کیوں رویا وے؟ عرض کیتی سونیا سورج غروب ہو گیا وے، تیرے علی نے نماز اثر پڑھنی سی. پتا چلیا جڑے اثر پڑھنا لے نے علی نو تے وہی مندے نے نا. کیوں بھئی علی نو کون مندے نے؟ جڑے اثر پڑھن والے نے تے جڑے اثر کھچ کے لے گئے نے انہاں دا پیارے علی نہ کی تعلق ہے. مولا کائنات مولا مشکل کشا سرکار نے فرمایا پھر پڑھ لے.
مولا علی نے ہاتھ بننے آخیا سونے میں کہڑا بال کھڑا دیا اثر قضا کیتی اطیع اللہ و اطیع الرسول یا سیدی یا رسول اللہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت چلی لگا سی نماز قضا ہو گئی جے میں قضا پڑھا تے زمانہ کی آکھے گا علی قضاواں پڑھدا رہے سونیا میں قضا نہیں جے پڑھنی میرے آقا فرمایا پھر آکھیا سونیا میں تے ادا پڑھنی کی کرنا ہے میں نماز سورج غروب ہو گیا ہے ایتھے ایک نقطہ پیش کراں جڑے کلمہ پڑھ کے آندے نبی کر کچھ نہیں سکدا ناؤز باللہ میں کیا تیرا ہونا ہے بے اختیارا اے ساڈا نبی تے ہوئے جنوں مولا علی بھی مشکل کشا من دے پینے حاجت روا من دے میرا نبی تے ہوئے جنہ دے اختیار نو مولا کائنات مولا مشکل کشا بھی منن دے نے جے اگر یہ گل نہ ہوندی تے مولا علی کدی نہ دے سرکار نے فرمایا انج اشارہ کی سورج کتھے آ سجدے وچ کتھے آ سورج کتھے آ سر سجدے چ سورج دا غروب ہو چکیا ہے حضور نے انج کیتا انگلی مبارک دا اشارہ سورج آ گیا اثر دے مقام تے سورج کتھے آ گیا اثر دے مقام تے آ گیا ہن جڑے فرشتیاں نے سنگل مارے سن نا فرشتیاں نے زنجیراں پائیاں سن فرشتے مشرق ولوں لے کے جا رہے سن مغرب دے وچ لے گئے جدو سرکار نے انج کیتا ہے نا اشارہ مبارک تے او فرشتے بھی سورج دے نال نال فرشتے بھی نال نال ایک فرشتہ بول کے کہنا یار کی گل ہے صدا اینو لے کے آنے اج سانو لئی جاندا ہے صدا سی اینو لے کے آنے اینو زنجیراں پائیاں نے لے کے آنے اج سانو نالے ہی لئی جاندا پیا وے دوجا آکھن لگا نہیں نہیں اے نہیں لئی جاندا او ویکھ محمد دی انگل اٹھی ہے او ویخ امام الانبیاء دی انگل اٹھیے ادھر فرشتہ تیسرا بولیا نہیں نہیں انگل نہیں محمد دی انگل دا اشارہ لئی جاندا ہے مصطفیٰ دی انگلی مبارک دا اشارہ لئی جاندا ہے او میں عرض کراں ادھر جڑے لے گل ہوئی اللہ اللہ قربان جاواں میں عرض کرنا چاہنا ہوں مسلمان بھائیو او جس محمد عربی علیہ السلام دی انگلی مبارک دے اشارے دے اندر اینی پاور اللہ نے رکھی ہے ان انگلی اٹھے اشارہ ہوئے سورج اپنے جناب والا اپنے مقام تو اٹھ کے اثر دے آ جاوے جدے اشارے وچے پاور ہے اس نبی دی انگل مبارک دی کنی پاور ہوئے گی وہ جدی انگل دی اندر اے پاور ہے او دے ہاتھ مبارک دی اندر کنی پاور ہوئے گی وہ جدے ایک ہاتھ مبارک دی اندر اے پاور ہے او دی کلائی مبارک دی اندر کنی پاور ہوئے گی جس نبی دی کلائی مبارک دی پاور دا ایک کمال ہے اس نبی دے بازو مبارک دی کنی پاور ہوئے گی جس نبی دے بازو مبارک دی طاقت دا ایک کمال ہے اس نبی دے تن مبارک دی کنی طاقت ہوئے گی اور جس نبی دے ایک تن مبارک دی طاقت دا ایک کمال ہے اس نبی دے 5 تن دی طاقت کنی ہوئے تے پھر کیوں نہ آکھاں میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا پیش علی میں مرید ہاں علی دا میرا پیش علی میرے پیر دا سوالی دنیا دا ہر
ولی میرے پیر دا سوالی اے نہیں آندا تینج کہہ لو سی تے منیا مشکل کشا علی علی حاجت روا علی مشکل کشا علی علی مشکل کشا علی علی حاجت روا علی مجھ پہ کرو کرم کی ایک نگاہ ابھی ابھی مجھ پہ کرو کرم کی ایک نگاہ سورج سرد مقام تے آیا میرے نبی نے فرمایا لے علی نماز پڑھ لا مولا علی شیر خدا ہو نے جنہ واسطے نبی پاک امام الانبیاء نے سورج اثر تے لے آندا ہے تو سرکار نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ علی سن تو نبی دا ویر ہے نبی تیرا ویر ہے اس سرکار نے فرمایا ہے دنیا آخرت دے اندر علی تو میرا بھرا ہے میں تیرا بھرا ہاں مگر قربان جاواں مولا علی شیر خدا دی ذات تو کوئی مائل لال نہیں جمیا جڑا وخاوے نہ گو جمنا ہے جڑا اے وخاوے کہ حضرت علی پاک نے ایک واری بھی آکھیا ہوئے میں نبی دا بھرا ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا ہے علی جدو بولے نے اے میرے آقا یا سیدی یا رسول اللہ یا سیدی یا نبی اللہ اے نبیاں دے سلطان اے مدینے دیا تاجدارا اے بدوہا دے چہرے والیا ادب دسیا بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تو کون مولا علی شیر خدا گل مکائیے مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا میں کل جھنڈا انہوں دیاں گا حضور نے کی فرمایا میں کل جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ تے اللہ فتح عطا فرمائے گا کی فرمایا میں کل جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ تے اللہ بولو جدے ہاتھ تے اللہ غزوہ خیبر دا موقع آیا نا خیبر دی جنگ لڑی جانی صحابہ بیٹھے سن تے امام الانبیاء علیہ السلام نے فرمایا سنو میرے غلاموں میں کل جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ تے اللہ حدیث ہے ہن جڑے آندے نے نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں نبی جاندا کچھ نہیں ماد اللہ میں کہا جائے تیرا ہونا ہی ساڈا نبی تے ہوئے جڑا فرشاں تے بہ کے عرشاں دیاں خبراں دیندا ہے عرشاں تے جا کے فرشاں دیاں خبراں دیندا ہے میں تینوں حدیث نظر نہیں آئی امام الانبیاء علیہ السلام نے فرمایا کل جھنڈا انہوں دیاں گا آن والے کل دی خبر دیتی ہے فرمایا جدے آتے اللہ فتح میرے نبی امام الانبیاء اے بھی جان دینے جنہوں میں چنڈا دینا ہے نا اللہ انہوں فاتح بناوے گا اللہ انہوں فاتح خیبر بناوے گا سرکار نے فرمایا میں چنڈا انہوں دیاں گا جن دے آتے اللہ فتح عطا فرمائے گا تنالی فرمایا اللہ اور اللہ دا رسول دے نال پیار کردہ ہے تے او اللہ تے اللہ دے رسول نال پیار کردہ ہے جنہوں میں کل جھنڈا دینا ہے اللہ بھی تے اللہ دا رسول بھی او دے نال پیار کردہ ہے تے او اللہ تے اللہ دے رسول نال پیار کردے اللہ اکبر تمام صحابہ کرام نے رضوان ہر صحابی دے دل وچ یہ آ کہ شاید میرا انتخاب ہو جائے شاید میں بارگاہ مصطفیٰ دے اندر چنیا جاواں رات سارے صحابہ کرام نے رضوانے سے انتظار دے اندر رہے صبح ہوئے گی
میرا نبی میرے نام لے کے پکارے گا، میرا نبی میرا نام لے کے فرمائے گا آ جا اے میرے غلام، ایلا چنڈا لے لا، ایلا چنڈا لے لا۔ اس ویلے سارے صحابہ ایسے سوچو بچار دی اندر لگے نے، رات بسر ہوئی ہے امام الانبیاء دی بارگاہ دی اندر میرے نبی دی کچہری خاص دی اندر جدوں حاضری ہوئی، سرکار مدینہ امام الانبیاء نو تمام صحابہ آ کے سلام کر دے نے، سارے صحابہ نے سلام عقیدت پیش کیتا، ان امام الانبیاء دی بارگاہ دے اندر بیٹھ گئے۔ جدو بیٹھے نے امام الانبیاء کریم آقا علیہ السلام دی نگاہ نبوت انج کر کے سارے صحابہ وال میرے آقا علیہ السلام تک دے جا رہے نے، ویکھ دے جا رہے نے، ویکھ دے جا رہے نے، جدھر نو نبی دی نگاہ کی جاوے، جدھر نو نبی دی جاوے، جدھر نو نبی دی، جدھر نو نبی دی نگاہ کی جاوے، ادھر رحمتاں دی گدا کی جاوے، ادھر رحمتاں دی، پڑھو پڑھو سارے، ادھر رحمتاں، اٹے کٹے چپ کر کے پہ رہے ہو، پڑھتے مردے نہیں ہیں، ادھر نو ادھر رحمتاں دی گدا، ہاں ادھر رحمتاں دی گدا کی جاوے۔ امام الانبیاء علیہ السلام نے ویکھیا میرے نبی دی نگاہ تلاش کر دی، سارے صحابہ وال میرے نبی ویکھ دے پہنے، آخر کر امام الانبیاء دے صحابہ دے دل ہون بھی تڑک دے، ہون میرا نبی مینوں آکھے گا، ہون میرا نبی میرا انتخاب کرے گا۔ سارے صحابہ دی یہی آرزو ہے، پر قربان جاواں مدینے دے سلطان امام الانبیاء دی ذات تو میرے نبی امام الانبیاء نے فرمایا آئین علی، آئین علی ابن ابی طالب، فرمایا صحابہ سارے بیٹھے ہو، علی کتھے آ؟ سارے آئے بیٹھے جے علی، ہاتھ بن گیا سونیا انہوں نے اکھاں دی تکلیف ہے، اکھاں دی تکلیف دی مرض ہے، اکھاں دی مرض دی وجہ دے نال علی پاک گھر تشریف فرما نے، میرے نبی نے فرمایا جاؤ میرے علی نو لے کے آؤ، یہ فرمایا جاؤ میرے علی نو، میرے نبی امام الانبیاء نے فرمایا جاؤ میرے علی نو لے کے آؤ، کیوں کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی، علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی کریم رب دے کریم نو سب تو پیارا علی او بختاں والے نے لوگو جنہ دا نعرہ علی او بختاں والے نے لوگو جنہ دا نعرہ علی جے کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے دا
کر تصور، جے کرنا چاہنا ہے تو عبادت، علی دے چہرے دا کر تصور، علی دے چہرے دا کر تصور، امیراں دا قبلہ مکے اندر، امیراں دا بیراں دا قبلہ مکے اندر، اے دلاں دا کعبہ علی علی، شیراں دا کعبہ مکے اندر، شیراں دا کعبہ دلاں دا کعبہ علی علی، شیراں دا کعبہ مکے اندر، دلاں دا کعبہ۔ میرے نبی امام الانبیاء فرمایا لے آؤ علی نو بلاؤ، صحابہ گئے، مولا علی آ گئے، گل ختم کریے، مولا علی شیر خدا گئے آ، رسول اللہ علیہ السلام آپ دی بارگاہ جدو مولا علی شیر خدا پہنچے نا، علی پاک نو حضور نے فرمایا علی کی گل اکھاں دی تکلیف جی سونا، تے فرمایا جے اکھاں دی تکلیف ہے وے تے شفاواں دین والا نبی بھی موجود ہے۔ ادھر صدیق اکبر، گود صدیق اکبر دی سر نبی پاک دا، ادھر گود علی پاک دی سر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا، ادھر آنسو صدیق دے چہرہ والضحا تے، ادھر آنسو علی پاک دے چہرہ والضحا تے، ادھر اڈی صدیق دی لب مصطفیٰ دا، ادھر اکھاں صدیق دیاں، اللہ اکبر، ادھر اڈی صدیق دی لب مصطفیٰ امام الانبیاء دے لب مبارک لگا، شفا مل گئی، ادھر علی دیاں اکھاں نے لب میرے نبی امام الانبیاء دائے، سرکار نے کر کے لب مبارک لگایا، فرمایا سنا لیا کیا سونیا شفاواں ہو گئیاں نے، آؤ پھر آخر دے پڑھ لیے۔ علی پاک نے جدو شفاواں ویکھیاں تے یا کیا انہیں تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں، تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں، یا رسول اللہ تیرا صدقہ اے رب کردہ عطاواں، یا اے تیرا صدقہ اے رب کردہ عطاواں۔ میرے آقا امام الانبیاء نے علی پاک نو تلوار دیتی، مولا علی شیر خدا نے تلوار پھڑی، پچھلے قدم چلن لگے، کانڈ نہیں کیتی مصطفیٰ نو، چل دیاں عرض کیتی سونے اجازت ہے، ان سارے صحابہ ویکھ دے پہنے کدے ہاتھ وچ تلوار ہے جدا نا حیدر کرار ہے، مولا کائنات مولا مشکل کشا چلے، او خیبر جدے تے کئی حملے ہوئے تے کامیابی نہ مل سکی، اے جدو حیدر کرار گئے نے نا، کون گئے نے؟ ذرا سو کے نہیں جاگ کے ذرا کرو نا، حیدر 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 حیدر
کون گئے نے؟ جناب حیدر کرار گئے نے جدو خیبر مرحب ہن مرحب جڑا ہے سردار ہے جس ویلے حیدر کرار گئے نا تے جا کے وہ جڑے دروازے نو 40 بندے کھول دے سن جناب مولا مرتضی نے انج پھڑیا تے انہوں ٹال بنا لیا کی کیتا انہوں ٹال بنا لیا تے مرحب آیا اپنا تعارف کراؤن کہندا سن علی اے ابن ابی طالب میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے میں بڑا دلیر تے بڑا طاقتور ہاں میرے اگے ٹک کوئی نہیں پاندا جناب حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سن جے تیری ماں نے تیرا نام مرحب رکھیا ہے تے میری ماں نے میرا نام رکھیا ہے ان الذی سمتنی امی حیدرہ تیری ماں نے تیرا نام مرحب رکھیا ہے میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے حیدر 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 سمتنی امی حیدر فرمایا میری ماں نے میرا نام بولو بولو میری ماں نے میرا نام پھر جناب حیدر کرار نے جڑا کمال وہایا ادھر ہر پاسے دھوڑ تمی ہے ہر پاسے مٹی بھی اڑ دی ہے نہ کافرانوں کو پتہ لگتا ہے نہ صحابانوں کو پتہ لگن دیا بھی کی ہو رہا ہے میرے نبی امام الانبیاء نے فرمایا صحابہ سن لو پورا کفر پورا ایمان پورے کفر دے نال پیا لڑدا ہے پورا ایمان پورے کفر دے نال پیا لڑدا وے ادھر جس ویلے امام الانبیاء دے غلاموں ادھر مرحب وار کردا ہے علی پاک روک دے نے آخر مولا علی نے ایکو ہی وار کیتا مولا مرتضی نے ایکو ہی وار کیتا مرحب نو 2 ٹکڑے کر دیتا جدو مرحب 2 ٹکڑے ہویا ہن کی ہے جناب والا ادھر مرحب دے 2 ٹکڑے ہو گئے مرحب جس ویلے 2 ٹکڑیاں دے وچ پیا ہویا وے ہن کی کرے اٹھن والا نہیں کیوں علی نے مار چھڑیا ہے کنے مار دیتا ہے اللہ اکبر کنے مارے ہے اوے منظر فضائے دہر میں سارا جس ویلے مرحب دے 2 ٹکڑے ہو گئے زمین تے گر گیا اٹھ مرحبا کر مقابلہ ان اس کلے دا جناب ذرہ ذرہ پکار کے کہندا ہے علی تینوں لکھاں سلام ان منظر فضائے دہر میں سارا علی کا ہے منظر فضائے دہر میں جس سمت دیکھتا ہوں نظارہ جس سمت دیکھتا ہوں نظارہ اور مرحب دو نیم ہے مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں یہ مارا علی کا ہے اٹھنے کا اب نہیں یہ مارا عزیزان گرامی خیبر دا قلعہ فتح ہو گیا یہ کون مولا مرتضی نے جڑے فاتح بدر بھی نے فاتح احد بھی نے فاتح خیبر بھی نے فاتح خندق بھی نے او علی پاک نے جدر جدر گئے نے اللہ نے فتح نصرت دا سہرا آپ دے سر تے سجا چھڈیا اللہ کریم مولا کائنات مولا مرتضی شیر خدا دی پاک بارگاہ دے اندر
اساں گناہگاراں دی یہ حاضری قبول فرمائے، آپ دے ذکر دی برکات دا صدقہ اللہ مدینہ طیبہ دی حاضری نصیب فرمائے۔ اللہ کریم رسول اللہ علیہ السلام دے اس پیارے ویر علی جناب مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے وسیلہ جلیلہ دا صدقہ کر کے اللہ میریاں تمام ساڑیاں تمام کلی مشکلات آسان فرمائے۔ بالخصوص جو سب تو بڑی مشکل پریشانی دا سلسلہ ہے، اللہ کریم مولا مشکل کشا دا صدقہ اللہ آسانیاں دے اندر تبدیل فرمائے، آمین بجاہ النبی الکریم الامین۔